مسلمانوں انہا ولییں دے وچوں بھی غوث العظم صحیح ہے فرمائنے ایک موقع حضرت غوث العظم صحیح رحمت اللہ علیہ قیمتی جبہ پاتے بازار کنو پہ گزر دن تے ایک چور دی دید پئیے آدھے یار اتنی قیمتی جبہ فقیر پاوے ایہو میڈے جسم تے کیوں نہ آوے ہووے تا کھاس نہ گھنائی کبھی ایک روایت ہے جو حضور ویندے پن غوث العظم صحیح چور وینگے جڑا کل ہی جائے دامن کنو پکڑیا سو روکوان فقیرہ روکوان میں کڑے ہو قیمتی جبا آپ آسمان نے ڈٹھے فرمائنے اللہ صحیح دامن غوث العظم دا پکڑے تے چور رہے وجہ صحیح ولایت اسا کڑے میں اسادہ لڑ پکڑن تے والے چور رہے ونن چھک دی نہیں فرمائنے میں نگاہ جو گئی ہے ان کو ولایت مل پئی ہے تے بئی روایت جو فرمائنے وینجے جیرے ویلے غوث العظم صحیح اپنے گھر دے وچ پہنچن اپنے مکان دے وچ پہنچن بھی لکدا تے اندر پوچ گئے غوث العظم صحیح جڑا اندر گن آپ قیمتی جبہ لہا رکھے نے مسلح بھی چھین دن وال نفلی دی نیت جا بدھین دن قسم رب دی جڑا تے کو میں کو نیندر روح دین دیئے انہیں ولییں دی پیشانی سجدے جھوکوے ایک قرآن پیا کھیندے والذین یبیتون لربہم سجدا وقیاما اللہ فرمیندے جڑا ساری مخلوق ہوندیے آرام وچ ولی ہوندے یا سجدے وچ یا قیام فرمائنے جڑا سارے ستے پہ ہوون ولی دی نشانی سمدہ کائنی ہر ویلے ہوندی یاد اچ باندے تے غوث العظم سے نفلی نیتین چور لوگ بیٹھے جو اجھو انہ کو نیندرو سے میں جبہ چاہتے کھسا کوے ساں فرمائنے ایک مکیاں تے والبیاں نیتیاں او مکیاں تے والبیاں نیتیاں جیرے ویلے چور تھکے آدھے این نماز مقامنی کائنی متاں پکڑی پواں چاواں جبہ تے نکل ونیاں فرمائنے جیرے ویلے جبہ چین دے اجان دار تک ویندے رب ڈوہائیں اکھیں دا نور چا کھسیں خدا دی قسم ایک گال ہے لوگن جیرے ولییں نال مخالفت گنڈ باندن او جانی جان رب فرمیندے من عادلی ولین فقد آزنتو بالحرب فرمائنے جیرا میرے ولییں نال مخالفت گنڈیں دے رب کریم کو جنگ دا چیلنج دیں دے اس طاقت آوے میں رب نال جنگ کرے یارو ایمان نہ لکو ہاں جیرا رب نال جنگ کرے کدہیں کامیاب تھی سکتے بھلا کامیاب ہمیشہ اوہے تھی دن جیرے رب کمی منے دن تے رب دے پیار آلے نالی پیار کرے فرمائنے حضرت پاک بی بی رابعہ بصریہ رحمت اللہ تعالی علیہا آپ دے بارے بھی میں ہم دے جو سارے راتیں گزار ونجن ہاں رب رب کریں گے رب کو سجدے دیں گے فرمائنے ایک موقع کچھ طبیعت ناساز ہے تھکاوٹ ہے نفلی پڑھتے جلدی بی بی کو نیندر آ گئی ہے اجان اے بی بی کو نیندر آئیے تے چور کو موقع ملے پہے مکان دے اندر سارا سامان گنڈھڑی وچ پیندے جڑا چاہتے در تک ویندے اللہ سے اندھا کر چھوڑے گنڈڑی رکھے تے اکھیں دی دید والا وے ولا چاوے غلہ تیرا دے نال ونجے تے ول دید ختم تھی ونجے ترائے دفعہ میں کتس تریجھے پھیری آواز آئیے ونڈا دانا تے کو پتہ کہنی ولی تا ساڑے دوست وہ ایک دوست کو نندرے بیا دوست جاگدہ بیٹھے وہ تو چوری کرن جو آیا کھنی جڈاں دا بی بی اپنے آپ کو میرے حوالے کیتے شیطان دی جرات نہیں جو نیرے ونجے تو کون نہیں جو اندہ سامان چاہتے ونجے فرمائنے رب اپنے یارے دا پارا پڑین دا رہن دے حفاظت خود فرمین دا رہن دے ان غوث العظم سندہ جبہ جاوے دروازے تک بھی رب پجان نہ دے وے اندھا کر
چھوڑے جائیں ویلے ڈٹھس آدھے جبہ رکھے نا دید والم دیے چاہندہ غلہ تیرا دینال دید مک وین دیے یار ہووے تاں میں لک بہاں سائیں جائیں ویلے سم سن میں باہر نکل بے ساں متاں کھڑکاٹ تھی وے تے پکڑی پوما مریج پوما فرمائنے لک تے بیٹھے ادھرات تھئیے تے حضرت خضر علیہ السلام غوث العظم سائیں دی کونڈی وان کھڑکائی فرمائنے آپ نماز دی سلام والئیے فرمائنے کو نہیں آمن والا اے جھیبلے کونڈی کھڑکامن والا سائیں خضر علیہ السلام آیا کھڑا کی ہاں کامائیں سائیں فلانے علاقے دابدال دنیا کنو پردہ کر گے سائیں میں آیا میں کو ہون عبدال جو فرمائنے یار ہون اے جھیبلے تے کو عبدال کا نہ مل سے ہون والمان فجری آمی تے والا گھن آدھے میرا سونا ہون جو واپس بنیا تے ادھرات جن رہندیے سویر کو میرا سونا علاقہ جے برباد تھی ونے وال کون ذمہ وار ہے صحیح مہربانی کرو میں کو ہون جو عبدال آپ مسکن فرمائنے اچھا کوئی فکر کائی نہیں جے تے کو اتنی جلدی لوڑے عبدال دی وال بے پس نہ گول عبدالے لکیا بیٹھی میری تدی دے نال فرمائنے جڑا آپ تڑی ہٹیں دن ان دی نلی کنو پکڑیں دن چور روتے علیں دے وسائیں کیا کھجو میں عبدالا میں تن چوری کریں جے بے حالا آپ مسکن فرمائنے وہ تو چوریں میں عبدالقادر تا چور کھائیں بھائی جڑا آیا ہمیں تیرے غلطی را دے ہن جڑا تیرے اتے پائے گئی میری نگاہ ہے تے کو عبدال بنا چھوڑیا میرے خدا ہے نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی مسلمانوں فرمائنے جڑا ویلا ولی دی ہون دی نگاہ ہے والکرم کریں دا خدا عرشیں والا خدا ہے فرمائنے اے نگاہیں دے رنگے ہون دن